کائنات والے ہو حضرت با یزید پہ آندے نے کہندے نے میں چل کے دروازے تے گیا ہاں جدوں صبح نماز تہجد دے ویلے میری ماں نے جس پانی دے نال وضو کیتا ہے کہندے نے پانی چلدا چلدا انج پار آیا ہے میں سمجھ گیا میری ماں نماز واسطے بیدار ہو چکی ہے حضرت با یزید بستامی کہندے نے میں دروازے دے دستک دی تھی میری ماں پوچھ رہی ہے کون ہے حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ اللہ دے ولی تے ولیاں دے شہنشاہ کائنات والے ہو محمد عربی دے غلام ہو کہندے نے جس ویلے دستک دیتی ہے حضرت ماں پوچھ رہی ہے کون ہے حضرت با یزید کہندے نے اماں دروازہ کھولو پتر با یزید آیا حضرت با یزید دروازے تے کھڑے نے ماں اینج کر کے دروازہ کھول دیے حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ اینج کر کے چل کے اندر آئے نے ماں اینج رو کے اپنے پتر نو سینے نہ لایا اپنے پتر نال بڑا پیار کیتا ہے اپنے پتر نال محبت فرمائی ہے اینج دست شفقت رکھے ہے ماں رو کے سینے نہ لاندی ہے حضرات توجہ کرے آ رہے ایک وقت وہ بھی آیا با یزید دی ماں گھر دے اندر موجود ہے کائنات والے ہو محمد عربی دے غلام ماں نے پانی دا سوال کیتا ہے ماں آندی ہے بیٹا آندے نے اماں جی کی حکم ہے حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ اللہ دے ولی تے ولیاں دے شہنشاہ ماں آندی ہے بیٹا پانی چاہیے حضرت با یزید کہندے نے میں پیالہ پھڑیا پانی لین واسطے چلا گیا جس ویلے پانی لے کے آیا مسلمانوں توجہ کرے آ رہے کہندے نے پانی لے کے آیا میری ماں انج چار پائی تے لیٹی ہے میری اماں دی اکھ لگ گئی ہے دل نے آواز دی تھی کہ آؤ با یزید اپنی ماں نو نہ اٹھائیں اپنی ماں نو نہ جگائیں جدوں صبح نماز دا ویلا ہوئے گا تیری ماں بیدار ہوئے گی جدوں نماز تہجد ویلے اٹھے گی ادوں پانی پیش کر دیں ہو سکتا ہے کہیں دن گزر گئے نے کہیں راتاں گزریاں ہون گیاں تیری ماں دی اکھ نہیں لگی ہوئے گی اوہ جدوں تیری اماں آپ اٹھے گی ادوں ہی پانی پیش کر دیں حضرت با یزید کہندے نے جو صبح نماز دا ویلا ہویا میری ماں دیاں اکھاں کھلیاں میں پانی دا پیالہ لے کے سردیاں دیاں راتاں نے ماں دے قدماں والے پاسے کھلوتا ماں ماں انج کر کے اپنے پتر والوں میں دیے آمدی ہے بیٹا با یزید اماں کی حکم ہے آکھیا بیٹا ایتھے کھلوتا ہے حضرات پتر دیاں اکھاں جو آنسو جاری نے آمدے اماں تساں پانی منگیا سی آکھیا بیٹا او تے رات دی گل ہے جدوں میں پانی منگیا آکھیا اماں میں رات آئی تواڈے قدماں والے پاسے کھلوتا ہاں حضرات جدوں ماں نے سارا منظر ویکھیا ماں نے جدوں سارا معاملہ ویکھیا اللہ دی بارگاہ دے اندر ہاتھ چک لے آکھیا مولا میں تیری بندی تیری بارگاہ دے اندر دعا پہ کرنی ہوں آکھیا میرے اللہ میں تیری بارگاہ دے اندر دعا کرنی ہوں اے میرے مولا میں با یزید دی ماں میں اپنے پتر تے راضی ہوں آندی ہے مولا تمہیں میرے پتر تے راضی ہو جا اللہ اکبر ماں اللہ دی بارگاہ چ آندی ہے اے اللہ میں با یزید دی ماں ہاں تیری بارگاہ چ ہاتھ چک کے دعا مانگنی ہے اللہ میں اپنے پتر تے راضی ہوں مالکہ تم ہی میرے پتر تے راضی ہو جا اللہ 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 ذرا توجہ کرے آ رہے کائنات والے ہو محمد عربی دے غلام حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ جدوں اللہ دی بارگاہ دے اندر ماں نے دعا کی تھی مسلمانوں ذرا توجہ کرے آ رہے جدوں اللہ دی بارگاہ دے اندر دعا کی تھی اللہ کریم نے با یزید دی ماں دی دعا حضرت با یزید حق اندر قبول کر لئی ہے حضرت با یزید کہندے نے اپنے آپ کو مخاطب کر دینے آمدے نے با یزید او با یزید جنگل دے اندر ڈیرا لا کے ایک روایت دے اندر آیا 12 سال ایک دے اندر آیا 40 سال کہندے نے او با یزید
12 سال جنگل دے اندر ڈیرا لا کے بڑی عبادت کی دیا، بڑی عبادت و ریاضت کی دیے، رب تیرے کولو نہیں منیا، گھر دے اندر چل کے آئے ہیں ماں دی دعا دے نال، ماں دی نگاہ دے نال اللہ نے تینوں نرا ولی نہیں بلکہ ولیاں دا شہنشاہ بنا چھوڑیا۔ حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ اللہ دے ولی تے ولیاں دے شہنشاہ، ماں دی دعا اللہ نے قبول کی تھی با یزید دے حق اندر، اللہ نے ولیاں دے شہنشاہ بنا چھڑیا۔ با یزید آندے نے واہ با یزید 12 سال تسبیح پھیریا، بڑے سجدے کیتے نہیں رب نو منائے، رب تیرے کو نہیں منیا، گھر چل کے آئے ہیں ماں دی خدمت کیتی یا ماں دا پیار لے آئی، ماں کل دعا لیا تے اللہ نے تینوں ولیاں دا شہنشاہ بنا چھڑیا، ولیاں دا سردار بنا چھڑیا۔ اللہ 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 ذرا توجہ کریا رہے، کاہن ناہدہ لے ہو محمد عربی دے غلام ہو، ملت اسلامیہ دے لوگ ہو، میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلام ہو، آج دنیا دے اندر لوگ کامیاب نے، آج دنیا دے اندر کامیاب نے جڑے اپنے ماں باپ کو دعاواں لیندے نے، جڑے اپنے ماں باپ کو دعاواں کراندے نے، اللہ انہاں تے راضی ہو جاندا ہے، اللہ دے رسول بھی انہاں تے راضی ہو جاندا ہے۔ محمد عربی دے غلام ہو، نبی کریم علیہ السلام دے غلام ہو، اے اللہ دے ولیوں نے جڑے ماں باپ دیاں دعاواں دے نال اللہ نے مقام ولایت عطا کیتی ہے، اللہ نے منصب عطا کیتا ہے، کائنات علیہ ذرا توجہ کریا رے، میرے کریم نبی دے غلام ہو، اے تے میرے مصطفیٰ دے غلام نے، اے تے میرے مصطفیٰ دے نوکر نے، آؤ میرے کریم نبی علیہ السلام دے غلام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نبی کریم علیہ السلام دے غلام ہو، کائنات علیہ میرے کریم نبی دا غلام ہے، پتر مسلمان ہے، ماں کافر ہے، حضور دا کلمہ پڑھے ہے، حضور دی بارگاہ دے اندر حاضر ہے، نبی کریم دا دربار لگا ہے، اللہ دے نبی علیہ السلام دی بارگاہ دے اندر آمدے نے آقا میں تواڈی بارگاہ دے اندر اٹھ کے جدوں اپنے گھر دے اندر جانا، آقا دروازے تے دستک دینا، میری ماں میرے والوں ویکھ نعوذ باللہ تواڈی شام دے اندر بے ادبی کر دی ہے، گستاخی کر دی ہے، آقا دسو میں کی کراں؟ اوے لوگو میرے کریم نبی علیہ السلام نے فرمایا میرے غلاماں کوئی گل نہیں، اگر محمد نو گالیاں دین دیئے کوئی گل نہیں، مگر تیری ماں ہے، مگر تیری ماں ہے۔ میرے کریم نبی نے فرمایا اوہ ماں باپا میں کافر بھی ہون انہاں دی عزت بھی کیتی جائے، انہاں دا احترام بھی کیتا جائے، انہاں نے محبت کیتی جائے، کیونکہ تیرے والدین نے، تیری ماں تے تیرا باپ ہے۔ نبی کریم دی بارگاہ دے اندر حاضر ہے، حضور مسند صدارت تے بیٹھے نے، ایک دن میرے آقا کریم دی بارگاہ دے اندر غلام اینا رویا، آقا کریم علیہ السلام نے جو غلام نو سینے نہ لایا، رو کے آمدہ ہے آقا میرے کریم نبی دی بارگاہ دے اندر آمدہ فدا کا بھی و امی یا رسول اللہ، میرے ماں باپ فدائے ہو جا، میرے ماں باپ قربان ہو جا، آمدہ اللہ دے نبی جی منو ایمان لبے توڑی بارگاہ دے اندروں، آقا دین لبے توڑی بارگاہ دے اندروں، آقا اسلام لبے توڑی بارگاہ دے اندروں، آقا جنت ملنی ہے توڑی بارگاہ دے اندروں۔ نبی کریم دا صحابی بولے آمدہ نے اللہ دے نبی جی میں توڑا غلامہ کمیں ہو سکتا ہے؟ نبی کریم نو گماز اللہ گالیاں دے، غلام سن کے واپس آ جائے، آمدہ آقا تسی دعا فرماؤ اللہ میری ماں نو ایمان دی دولت عطا کر دے۔ آندے نے یا رسول اللہ تسی دعا فرماؤ اللہ میری ماں نو ایمان دی دولت عطا کر دے۔ نبی کریم علیہ السلام نے اینج کر کے اپنے غلام دی ماں دے ایمان واسطے اللہ دی بارگاہ دے اندر جدہ دعا کی تھی، کائنات علیہ محمد عربی دے غلام ملت اسلامیہ دے لوگوں او کہندے نے میرے نبی کریم نے جدوں میری ماں دے ایمان واسطے اللہ دی بارگاہ دے اندر دعا کی دیئے، کہندے نے گھر دوڑ لانی شروع کر دی دیئے، پوچھا ٹھہر جا کیوں انہاں دوڑ دا جا رہے ہیں؟ آمدہ میں اس وجہ تو دوڑ دا جا رہا ماں، میرے نبی کریم نے میری ماں دے ایمان واسطے اللہ دی بارگاہ دے اندر دعا کی دیئے، میں ویکھنا ہے جانا ماں کہ پہلا میں دروازے تے پہنچنا ماں یا نبی دی دعا رب دی بارگاہ چے پہلا پہنچ دی۔
کہندا ویکھنا ہے چاہنا کہ نبی پاک نے دعا کی تھی گھر میں پہلا پہنچنا یا نبی دی دعا عرش مولا دے پہنچ دی. صحابی کہندے نے میں چلدا چلدا جس ویلے گھر گیا جا کے دستک دیتی اگے بوا کھولنا تے ماں میرے ولو ویکھ تے نعوذ باللہ حضور نو معاذ اللہ گالیاں دینیاں بے ادبی کرنی گستاخی کرنا. جدوں سرکار نے دعا غلام دی ماں دے ایمان دے حق اندر قبول کر دیتی تے اللہ پاک نے قبول فرما دی. نبی کریم علیہ السلام دے غلام جس ویلے دروازے دے دستک دینے نے ماں اینج کر کے دروازہ کھول دیے. مسلمانوں ذرا غور کریا رے حضرات جس ویلے دروازہ کھولیا تے ماں رو کے اپنے پتر نو سینے نال لاندی ہے بڑا ہی پیار کر دیے. حضرات توجہ کریا رے اگیوں ماں حضور دی شام دے اندر بے ادبی کرنے والی جدوں نبی کریم نے دعا کی دیجے اللہ نے فوراً دعا قبول کر لئی. ماں رو کے آندی ہے میرے پترا چل ذرا نبی کریم دی بارگاہ دے اندر میں جانا چاہنی ہاں نالے محمد ویکھنا چاہنی ہاں نالے او دا کلمہ بھی پڑھنا چاہنی ہاں. صلی اللہ علیہ وسلم کہندے میں حضور دی بارگاہ جانا چاہنی ہاں نالے کملی والا ویکھاں تے نالے میں او کول معافی منگا تے نالے او دا کلمہ پڑھ رہا. کہندے نے دوویں ماں تے بیٹا چل کے حضور دی بارگاہ دے اندر آئے. نبی کریم علیہ السلام دے قدمہ دے اندر حاضر خدمت نے مائی صاحبہ اپنا سر نبی دے قدمہ چ رکھ دیاں نے. اللہ دے نبی علیہ السلام دی بارگاہ دے اندر ماں بول کے آندی ہے آقا تواڈی بارگاہ دے اندر میں آئی ہاں آقا معافی منگن واسطے آئی ہاں تسی معاف کر دیا جے. اللہ دے نبی علیہ السلام دی بارگاہ دے اندر آندی ہے نالے تیرے کول معافی منگن آئی ہاں نالے تیرا کلمہ پڑھن واسطے آئی ہوں. میرے کریم نبی نے فرمایا اماں جا محمد تینوں معاف کر دا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے معاف کیتا کلمہ پڑھ کے اسلام قبول کر گیا اسلام دے اندر داخل ہوئے. میرے تے تواڈے مصطفیٰ کریم علیہ السلام نے حضور نے اپنے نے بھی معاف کیتا ہے بیگانے نے بھی معاف کیتا ہے. طائف دے اندر جنہاں نے نبی پاک نو پتھر مارے ساڑے نبی نے انہوں نے بھی معاف کیتا ہے. میرے نبی نے ہر ایک نو معاف کیتا ہے. اگر نہیں معاف کردا تے اج دا مسلمان معافی نہیں دیندا. اور جی دا کلمہ پڑھا جے رسول اللہ دی سیرت ویکھو حضور دی زندگی ویکھو نبی پاک نے سب نو معاف کیتا ہے. اے امتی اے کلمہ پڑھن والا تم ہی درگزر کریا کر تم ہی صلہ رحمی کریا کر رشتہ داراں دے بہناں دے پراواں دے درگزر کریا کر خیر کریا کر اللہ برکت رحمت عطا کرے گا تیرے واسطے بخشے دا ذریعہ بن جائے گا. آخری جملہ پیش کر رہے ہیں پھر دعا ہے 2-4 منٹ دے اندر توجہ کرے جے. نبی پاک علیہ السلام دے غلاموں میرے مصطفیٰ کریم علیہ السلام محبت لے کے والے ہو آقا کریم علیہ السلام نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا سی نا حضور فرماندے نے کہ ماں دے پیراں تھلے جنت فرماندے نے باپ او دا دروازہ ہے. آقا فرماندے نے ماں دے پیراں تھلے جنت حضور فرماندے نے باپ او دا دروازہ ہے. ایک بندہ ماں دا خدمت گزار ہے پیو دا نام فرمان ہے او مت سمجھے میرے واسطے جنت دا بوا کھلنا ہے او دے واسطے نہیں جے کھلنا. جنت دا بوا او دے واسطے کھلنا ہے جڑا ماں دا بھی خدمت گزار ہویا باپ دا بھی خدمت گزار ہویا او دے واسطے. توجہ کریا جے حضور نے کہا حضور فرماندے نے کہ میری تے تواڈی ماں دے پیراں تھلے جنت ہے. حضور فرماندے نے کہ تواڈی ماں دے پیراں تھلے اللہ نے جنت رکھی. آقا فرماندے نے ذرا غور کریو جی جڑیاں میریاں تے تواڈیاں ماواں نے جنہاں نے سانو جمے ہیں. آقا فرماندے نے تواڈی ماں دے پیراں تھلے جنت ہے تے میں اس عظیم آقا تو قربان نہ جاواں اچھی سبحان اللہ آکھنا جے او میریاں تے تواڈیاں ماواں جنہاں نے سانو جمے ہیں انہاں دے پیراں تھلے جنت حضور نے رکھ دتی تے فرما دیتا. تے جن نے حضور نبی پاک نو جنم دیتا ہے اس اما آمنہ دا مقام کی ہوئے گا تے جناب عبداللہ دا مقام کی ہوئے گا. اوے توجہ کریا جے میری تے تواڈی ماں دے پیراں تلے جنت سرکار نے شان دیتی تے جنہیں حضور نو جنم دیتا ہے جنہیں حضور نو پیدا کیتا ہے اس اما آمنہ دا مقام کی ہوئے گا جناب عبداللہ دا مقام کی ہوئے گا تے نبی دے دادے سرکار عبدالمطلب دا مقام کی ہوئے گا. جیڑا مقام تے جیڑی شان تے جیڑی عزت اللہ نے دنیا دے اندر بھی قیامت دل دن بھی انہوں نے عطا کیتی ہے یا عطا کرنی ہے قیامت کو مائی دا لال بیان ہی نہیں کر سکتا. حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ نا اماں دی خدمت دے اندر حاضر نے آندے نے اماں جی تواڈی اجازت ہوے میں سرکار دی بارگاہ جے نا جاواں دعا کراواں تواڈے واسطے اپنے واسطے بخشش دی. پتہ چلیا دعا کرنا توجہ کریا دعا کرنا دعا کرانا اے مصطفیٰ دی سنت ہے. دعا منگنا دعا کرنا جڑا کام اسی کرنا اس ویلے آئے ہیں نا سال بعد کٹھے ہو کے یہ نبی دی سنت ہے. یہ صحابہ کرام نے کام کیتا ہے اللہ دے ولیوں نے کام کیتا ہے قیامت تک حضور دی امت بھی کر دے رہے. توجہ کریا جے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ یار اپنی ماں دی بارگاہ دے اندر حاضر نے. آج جو لوگ کدی بھی ناکام نہیں ہوئے
جڑے ہر کام کرن تو پہلا ماں کولوں صلاح لیندے نے یا پیو کولوں لیندے نے ادوں دی ساڈی گھراں دے اندر بربادی ہے اے لوگ کہندے یار پتر میرا بگڑ گیا ہے دھی نہیں آکھے لگدی وہ بھی مرضی اپنی کردا وہ بھی ذرا 10 کو سال پیچھے جا 20 کو سال پیچھے جا جدو تو اس عمر دے اندر ہے جے تو اپنے پیو دے آکھے لگے نا پترا تے تیرا پتر بھی تیرے آکھے لگے گا جے تو اپنے پیو دے آکھے نہیں نہ لگا تے تیرا پتر بھی تیرے آکھے نہیں لگنا جے تو ماں دے آکھے لگیا تے تیری دھی بھی تیرے آکھے لگے گی جے تو جیوندے انج وقت گزاریا تے پترا کو تیرا بھی رول کے وقت گزرنا ہی دھکے تے ٹھیڈیاں نال گزرنا ہی سکھ نہیں لینا سکھ اونا ہی لینا سکھ اونا ہی پانا ہے جنہوں نے زندگی دے اندر والدین دی عزت بھی کیتی ہے تے خدمت بھی کیتی ہے تے کہندے نے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ یہ بھی نبی پاک دے چودھری جی صحابی نے غلام نے تے آندے نے اپنی ماں دی خدمت دے اندر حاضر نے اج لوگ وہ کامیاب لوگ نے جڑے کاروبار کردے نے نا اسی اے کاروبار کردے نے کوئی دکان پاندے نے اے جناب تجارت کردے نے اے جناب زمین دے سودے کردے پراپرٹی کوئی بھی کام شروع کریے اے دے اندر برکت ہے کاروبار کرنا تجارت کرنا یہ بھی رسول اللہ دی سنت ہے توجہ کریا جے تو میں جڑا مسئلہ عرض کر رہا ہوں وہ اے وے ہر کام کرن تو پہلا اپنی زندگی دے اندر اپنے والدین کولوں پوچھو اپنے والدین کول مشورہ لو اپنے والدین کول دعاواں لو بندہ کدی بھی گھاٹے چ نہیں جان لگا انہوں کدی بھی خسارہ نہیں ہوئے گا وہ دیتے اللہ دی رحمت ہوئے گی اللہ دی برکت نازل ہوئے گی حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے غلام آندے نے اماں جی تہاڈی اجازت ہوے کہ میں رسول اللہ دی بارگاہ دے اندر جاواں تے تہاڈے واسطے بخشش تے دعا نہ کراواں ماں بول کے آندی پترا ایدو چنگا کام کیڑا ہے جیدے واسطے نبی دعا کرے کہہ دے ذرا سبحان اللہ حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں حضور دی بارگاہ دے اندر گل بڑی لمبی ہے مختصر کر رہا کہندے نے اپنی ماں دی بارگاہ دے اندر اپنی ماں کو اجازت لئیے کہندے نے میں چل کے مصطفیٰ دی بارگاہ دے اندر میرے کریم نبی علیہ السلام ظہریاں کموں پیش عصر دی نماز ادا فرما کے نماز ادا کر کے حضور مسجد نبی شریف تو نکل کے اپنے حجرے والا ہیں حضرت حذیفہ کہندے نے میں نبی کریم دے پیچھے پیچھے ہاں کہے نہ چلو محمد عربی دے غلام ہوں کہندے نے آقا دے پیچھے پیچھے آیا میرے کریم نبی علیہ السلام اپنے حجرے وال چہرہ مبارک ہے حذیفہ کہندے نے میں بھی نبی کریم دے پیچھے کھڑا اج کیڑے لوگ نے جڑے آندے نبی نو دیوار دے پیچھے دا علم کوئی نہیں نبی نو پتہ کوئی نہیں میاں او تیرا عقیدہ ساڈا عقیدہ ہوے اللہ نے نبی کریم نو علم غیب عطا کیتا ہے اللہ نے ہر شے اپنے نبی نو عطا کیتی ہے ہر چیز دے کے پھر میرے نبی کریم نو اللہ نے اختیار بھی عطا کیتا ہے محمد عربی دا کلمہ پڑھن والے حضرت حذیفہ کہندے نے حضور نے انج کر کے مڑ کے پیچھے نہیں ویکھیا حضور دا چہرہ مبارک اپنے گھر والے حضرت حذیفہ کہندے نے میں نبی کریم دے پیچھے کھڑا ہاں اللہ دے نبی علیہ السلام فرماندے نے فرمایا حذیفہ لبیک یا رسول اللہ ساڑھے ماں پہ قربان ہو جاؤں حضور فرماندے نے حذیفہ میں نو پتہ لگ گیا کہ میں آئے کس کام آئے کی لین واسطے آئے اوہ لوگوں میرے کریم نبی علیہ السلام نے فرمایا حذیفہ مینوں اپنے رب دے عزت و جلال دی قسمی فرمایا جا میرے اللہ نے تیری بھی بخشی فرما دیتی ہے تیری ماں دی بھی بخشی فرما دیتی ہے فرمایا میرے اللہ نے تیری بھی بخشی فرما دیتی ہے تے تیری ماں دی بھی بخشی فرما دیتی ہے تے نبی پاک دے صحابہ جنہوں نے رنگ حضور کو لگا رنگ حضور کو لگا تے ہر چیز نبی پاک دی بارگاہ چ لبھی تے سانو بھی انشاءاللہ اگر قبر دے اندر بھی چھٹکارا ہونا جے نا خدا دی قسم چوکیا نا او مصطفیٰ نے کام ہونا جے تے جے قیامت والے دن بھی کام ہونا تے کملی والے نے کام ہونا جے حضور فرماندے نے میں دعا ایک باقی رکھی جڑی قیامت والے دن اپنی امت واسطے کرنی ہے تو انشاءاللہ سرکار نے منگنی ہے تے اپنی امت واسطے منگنی کیوں جی کہ بلا صاحب تے انشاءاللہ اللہ نے خیر کر دینی بس رسول اللہ دے طریقے دے مطابق زندگی گزارنی ہے اللہ دے قرآن دے مطابق زندگی گزارنی ہے نبی پاک دی سیرت دے سنت دے مطابق زندگی گزارنی ہے شریعت دے اندر کدی وہ کام نہیں کرنا جی دے اللہ دے رسول ناراض ہوئے ہر ویلے وہ کام کرتے رہنا ہے جیدہ حکم یا قرآن دیندا ہوئے یا مدینے دے تاجدار دیندا ہوئے ساڑھا امام تقیدہ ہے ساڑھے نبی ورگا کوئی نہیں ساڑھے نبی دی مثل ساڑھے آقا دی مثل کوئی نہیں ہون آخری شعر میرے نال مل کے پیش کرو تاکہ ان نظرانہ حضور دی بارگاہ اندر پیش کیتا جائے جیسے ہیں میری سرکار ہیں نبی پاک دے صحابہ بھی آندے ہوندے سن تے قیامت تک ہر امتی دا نعرہ ہے جیسے ہیں میری سرکار ہیں
वैसा नहीं कोई। जरा गवाही दियो, गवाही दियो, मुंह बोलो। फरिश्ते तुहाडी रिकॉर्डिंग कर रहे ने, ए दुनिया दी रिकॉर्डिंग है। ए जिहड़े फरिश्ते पे करदे ने क़यामत वाले दिन इंशाअल्लाह दा मोल पैना जे। मुंह ला मुंह ज़बाना बोलो ताकि सारे दी हाज़री हज़ूर दी बारगाह च लग दे। जैसे मेरी सरकार हैं वैसा नहीं, जैसे मेरी सरकार हैं वैसा नहीं कोई, जैसे मेरी सरकार हैं वैसा नहीं कोई। अब मेरी निगाहों में जचता नहीं, हाँ अब मेरी निगाहों में जचता, जैसे मेरी सरकार है वैसा नहीं कोई। अब मेरी निगाहों में जचता नहीं कोई। नजर पे नजर देख जरा अदब से, नजर पे नजर देख जरा अदब से, नजर पे नजर ओ देख जरा अदब से। ये सरकार की महफिल है तमाशा नहीं, हाँ हाँ ये सरकार की महफिल है तमाशा नहीं। अल्लाह करीम दी बार के अंदर दुआ है रब्बे जुल जलाल मेरी तुहाडी हाज़री अपनी बार के अंदर कबूल फरमाए। जितना बयान किया है सुनिया सुनाया अज़मत वालदैन दे हवाला दे नाल अल्लाह मैनू और आप सब इस पैगाम ते अमल दी तौफीक अता फरमाए। जिन्हां दे वालदैन टुर गए ने अल्लाह उन्हां वास्ते बख्शे दे ज़रिया बनाए, उन्हां दे दर्जे बुलंद फरमाए। और जिन्हां दे हयात ने अज जाके उन्हां कोल माफ़ी मंग लो, उन्हां नूं राज़ी कर लो। एक गल ज़िमनन फिर बस दुआ करनी है, ऐ मैनूं दस्सिया जी नाराज़ ना होया जी। अगर जिंदगी के अंदर साड़ी बीवी जितना साड़ा निकाह होया, साड़ी घर वाली साढ़े बच्चों की माँ वो एक दिन नाराज़ होए, 2 दिन होवे, 3 दिन होवे, 10 दिन बंदे नाल ना बोले तो बुढ़ी ना मनाए तो बंदा उन्होंने मनाता है। मैं सच्ची गल करके तुहाडे नाल जा रहा होए, साड़ियाँ बीवियाँ साड़ियाँ घर वालियाँ अगर बंदे नाल नाराज़ होए ना, हुण बंदे मनाते हैं, बुढ़ियाँ कोई नहीं मनादियाँ। हुण तवज्जो करिया जे 2 दिन 4 दिन 10 दिन तेरी बीवी तेरे नाल ना बोले, तू उहदे कोल माफ़ी मंगना, उन्होंने राज़ी करना है, भावें अपनी खातर तो भावें बच्चों की खातर राज़ी करना है। कभी ये भी सोचिया ही 10 दिन हो गए, 20 दिन हो गए, महीना हो गया, 6 महीने हो गए, ना माँ को आया ना प्यो को आया, उन्होंने नहीं बुलाया, उन्होंने वालों वेख्या नहीं, उन्होंने राज़ी किन्ने करना है। ये राज़ी होन ना होन खान खसमां दा सिर पुत्रा, वो किते नाराज़ हो गए ना तो कबर ना बर्बाद कर पई, अपने अमाल ना बर्बाद कर पई। उन्होंने राज़ी रख, अल्लाह का हुक्म ही नबी पाक का हुक्म, हर हाल च राज़ी रख, जिमें रहिंदे ने जिस हाल च भी राज़ी रहिंदे ने, बस उन्होंने राज़ी रख, उन्होंने राज़ी रख। ये अंदर मेरी ते तेरी निजात है। अल्लाह करीम नबी अलैहिस्सलाम दा सदका ते जिन्हां दे वालिदैन टुर गए उन्हां दी कबरां ते जाया करो, कबरां ते जाया करो। जुम्मे वाला दिन अफजल है, सुन्नत भी है कि कबरां ते उत्ते जाया करो। सुबह नमाज फजर पढ़ के जाओ, नमाज जुमा तो बाद जाओ, अगे पिछे भी जदों दिल करे उन्हां दी कबरां ते जाके कबर ते जाके दुआ मंगना, ये भी नबी पाक दी सुन्नत है। सहाबा इकराम दा तरीका मुबारक है। इज्तमाई भी दुआ मंगना ये भी सुन्नत है, मुस्तफा है, सहाबा इकराम दा तरीका है, अल्लाह दे वलियां दा बुजुर्गां ने दीन दा कीता है और साडा भी कीता है। इंशाअल्लाह क़यामत तक दुआवां दा सिलसिला इंशाअल्लाह जारी रहेगा, सारी रहेगा। इबादत नाम है आका तेरी गली में आने जाने का, इबादत नाम है आका तेरी गली में आने जाने का, तसव्वुर में तेरे रहना आका इबादत इसको कहते हैं। आका तेरी मर्जी पे मर मिटना, आका तेरी मर्जी पे मर मिटना, अरे शरीयत इसको कहते हैं, तेरे कूचे में दफन होना, अरे जन्नत इसको कहते हैं। दोनों आलम में तुझे मकसूद गर आराम है, दोनों आलम में तुझे मकसूद गर आराम है, अरे दामन उनका थाम लो जिनका मोहम्मद नाम है। वमा अलैया इल्ला